اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، ایک بار پھر آپ کا ہوسٹ حسن رضا شاہد آپ کی خدمت میں حاضر ہے، اور آپ دیکھ رہے ہیں اس وقت ڈویژن ساہیوال نیوز اور اس کی خوبصورت ربیع الاول شریف کے حوالے سے خوبصورت پروگرام سحر مدینہ۔ اور آج ہمارے مہمان ثنا خان مصطفیٰ جناب محمد احمد فرید فریدی صاحب، ساہیوال سے ان کا تعلق ہے، بچپن سے لے کے اب تک حضور کی نعت ہی ان کی پہچان ہے، ان کا حوالہ ہے۔ بہت ساری محافل میں ان کی حاضری ہوتی رہتی ہے، سوشل میڈیا پہ بھی آپ ان کے کلام کو سنتے رہتے ہیں۔ خوبصورت لب و لہجہ ہے، کلام کی سلیکشن ان کی بہت اچھی ہوتی ہے، اور طرز کے حوالہ سے یہ جانے پہچانے جاتے ہیں۔ سر تال کو سمجھنے والے ثنا خان مصطفیٰ ہے۔ تو آج ہمارے مہمان ہیں، بہت شکریہ کہ آپ تشریف لائے۔ کہ حضور ایسا کوئی انتظام ہو جائے، حضور ایسا کوئی انتظام ہو جائے، سلام کے لیے حاضر غلام ہو جائے۔ میں صرف دیکھ لوں ایک بار صبح طیبہ کو، میں صرف دیکھ لوں ایک بار صبح طیبہ کو، بلا سے پھر میری دنیا میں شام ہو جائے، بلا سے پھر میری دنیا میں شام ہو جائے۔ حضور آپ جو سن لیں تو بات بن جائے، حضور آپ جو سن لیں تو بات بن جائے، حضور آپ جو کہہ دیں تو کام ہو جائے، حضور آپ جو کہہ دیں تو کام ہو جائے۔ مزہ تو تب ہے فرشتے یہ قبر میں کہہ دیں، مزہ تو تب ہے فرشتے یہ قبر میں کہہ دیں، سبھی مدحت خیر الانام ہو جائے، سبھی مدحت خیر الانام ہو جائے۔ تو آئیے چلتے ہیں آج کے مہمان ثنا خان مصطفیٰ کی طرف، جناب محترم احمد فرید فریدی صاحب کی طرف۔ آپ سے درخواست گزار ہوں ایک خوبصورت کلام ہمارے پروگرام میں شامل کریں۔ جناب محترم احمد فرید فریدی صاحب۔ عرشیاں دمے نوی سلام آ گیا، عرشیاں دمے نوی سلام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، اور آقا تیری محفل آیا سمے، دکھ تے درد لے کے آیا سمے، دکھ تے درد لے کے آیا سمے، نعت نبی سن کے آرام آ گیا، نعت نبی سن کے آرام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، اور حشر وچ دوستو سواد آوے گا، رب دا حبیب جدوں فرماوے گا، رب دا حبیب جدوں فرماوے گا، ویکھ لو میرا او غلام آ گیا، ویکھ لو میرا او غلام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، عرشیاں دا مینوں وی سلام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، اور انہاں دے نصیباں نوں پر لگ گئے نے، زیا جڑے سونے دے لڑ لگ گئے نے، زیا جڑے سونے دے لڑ لگ گئے نے، انہاں نوں مدینے چوں پیام آ گیا، انہاں نوں مدینے چوں پیام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، عرشیاں دا مینوں وی سلام آ گیا، عرشیاں دا مینوں وی سلام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا، آقا تیرے نوکراں چ نام آ گیا۔
माशाल्लाह ये थे आज के खूबसूरत मेहमान सना खान मुस्तफ़ा अहमद फरीद फरीदी साहब कि दिल में चाहत हो पैगंबर की तो दोज़ख कैसी, फिर सरे हश्र ये रहमत का लिबादा क्या है। ए फरिश्तों मेरे आमाल न तोलो ठहरो, ए फरिश्तों मेरे आमाल न तोलो ठहरो, पहले देखो मेरे आका का इरादा क्या है, पहले देखो मेरे आका का इरादा क्या है। नाज़रीन मुझे दीजिए इजाजत, मैं हूं आपका होस्ट हसन रजा शाहिद कादरी और आप इस वक्त देख रहे हैं सहरे मदीना। मुबारकबाद पेश करूंगा मैं आज की इस पूरी टीम को जिन्होंने ये खूबसूरत प्रोग्राम का इनेकाद किया। मैं हूं आपका होस्ट हसन रजा शाहिद कादरी, मुझे दीजिए इजाजत। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।